نوجوانوں ویلا گزردا جا رہا جڑے پہلے اما خدیجہ دا آخری ویلا آیا 10 رمضان شریف دا دیہڑا آیا وے گا چند دن دے بعد حضرت سیدہ زہرا پاک دی امی دے وصال دا دیہڑا آیا وے گا اما خدیجہ دا آخری ویلا آیا طبیعت بڑی نساد ہے نبی کریم باروں تشریف لگے آئے اما خدیجہ رو کے عرض کی دی اج مینوں بڑی تکلیف ہے اس ویلے ماں نے اپنا سر بیٹی دی گودی چ رکھے آئے عرض کر دیا نے کملی والے آؤ میرے کول بیٹھ جاؤ میں چند وصیت کر کے جانا چاہنی آؤ نوجوانوں میرے آقا روندیاں بہ گئے فرمایا خدیجہ جا جنت تیرا انتظار بھی کر دی ہے اما خدیجہ نے آخری ویلے ہاتھ جوڑ لے فرمان لگیاں کملی والی آؤ آخری ویلہ آ گئے ہیں یہ میرے کلو زندگی جکتے خدمت کوتائی ہوئی ہو بھئی اپنی زہرا دی مان معاف کرے آجیں گرامی قدر حضرات کون ہے والی صلی اللہ علیہ وسلم جدو جوان ہوئے نا تو حضور علیہ السلام نو مکہ المکرمہ دے لوگ صادق اور امین کہہ کے پکار دے سن مکہ المکرمہ دے اندر اور عرب دے اندر جاہلیت دا زمانہ سی عورت ماں بہن بیٹی بیوی کسی روپ وچ بھی عورت دی کوئی عزت نہیں باپ دے مرن تو بعد بیٹا اپنی ماں نال شادی کر لیندہ سی یعنی کہ نہ ماں دی قدر بیٹیاں نو تے زندہ ہی دفن کر دے سن نہ بیٹی دی قدر بہن تے پیدا ہونے نہیں دیتے اور بیوی چار ہی روپ نے عورت دے عرب دے اندر ایک میلہ لگتا ہے جنہوں کہتے ہیں اوکاز دا میلہ اوکاز دی منڈی اج بھی 1500 سال تو عرب جو منڈی اج بھی لگتی ہے اج بھی جاری ہے اوکاز دی منڈی دے اندر ایک میلہ لگتا ہے تے میلے دے اوپر ایک سٹیج سجایا جاندہ ہے اس سٹیج تے شاعر کھڑا ہوندہ ہے تے شاعر اپنی بیوی دی شان وچ غزل پڑھ دے کہ میری بیوی دی ظلفہ اس طرح دیا نے اکھ اس طرح دیئے قد کاٹ اس طرح دائے حسن اس طرح دائے وہ اپنی بیوی دی شان چو غزل پڑھ دائے تو لوگ واہ واہ کر دینے غیرت مند انسان اپنی بیوی یا اپنے گھر دی کسی خاتون دا نام بھی لوگوں سے سامنے نہیں لیتا مگر وہ لوگ اپنی ہی بیوی دی شان چو غزلہ پڑھ دینے تو لوگ واہ واہ کر دینے یعنی اس عرب دے جاہلیت دے معاشرے دے اندر نہ ماں دی قدر نہ بیٹی دی قدر نہ بہن دی قدر نہ بیوی دی قدر عورت نو بالکل زمانے دے اندر نچلا طبقہ کر کے رکھ دیتا گیا پر انہیں جاہلیت دے زمانے دے اندر بھی ایک عورت مکے چ ایسی ہے جنہوں مکے دے لوگ تے عرب دے لوگ اس وقت طاہرہ کہتے ہیں پاک عورت اس زمانے دے اندر جدو عورت دی قدر کوئی نہیں لوگ اس عورت نو ملیکت العرب کہتے ہیں عرب دی ملکہ عرب دی ملکہ تے ملیکت العرب تے طاہرہ جنہوں لوگ کہتے ہیں او دا نام ہے حضرت خدیجہ الکبریٰ تسی میں نے پرچی لے کے بھیج دے ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہن دیئے میں اس ماں دی شان بیان کرن لگا جڑی زہرا پاک دی ماں ہے میں اس ماں دا ذکر کرن لگا جنہوں ام المومنین تے سارے مومنہ دی ماں کہندے ہیں اپنا تے نال دے دا ہاتھ چوکے سبحان اللہ پر موچا جا اے تے جے 5-7 دن ہی ہوئے میں تو نے چنگا بھلا چھڑ کے گیا سا سٹیج والے سنے شام دا تسی بولے نہیں میں نو لگے کہ میں اپنے چی بیٹھا اپنا تنال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے کئیاں بیلیاں ہاتھ نہیں چکے بھائی میں نو پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا ہاتھ چاہو سارے ہور اچھا بولو سبحان اللہ میں نو پائی امین اس ویلے باری دیندے نے جدوں او ٹائم ہوندہ ہے جگراتے دا بھی جدوں اللہ والے جاگ دے دنیا دار ساؤں جاندے نے تے اللہ والے جاگ اٹھ دے تے ایس ٹائم تقریر کرنا تے نال پہرے داری کرنا بھائی جاگو جاگو نال جگانا ہے تے نال تقریر بھی سنانی ہے گرامی قدر حضرات آئیے اس عورت اس کائنات دی عظیم خاتون جنہوں رسول اللہ دے گھر چرین دا موقع ملیا اللہ کریم نے تیرے تے میرے نبی نو جتنی اولاد کی تھی عطا کی تھی سوائے ایک بیٹے ابراہیم دے باقی ساری اولاد اما خدیجہ الکبریٰ دے بطن اطہر جو عطا کی تھی او اما خدیجہ الکبریٰ جڑی سارے مومنہ دی بھی ماں ہیں
تے حضرت سیدہ فاطمہ الزہرا دی بھی ماں ہے. اس ماں نے اپنے شوہر نہ کیسی وفاداری کی تھی. تے یاد رکھے جے انج دی ماں دی بیٹی انج دی ہی ہونی چاہیے تھی. آؤ میں اس ماں تے بیٹی دا کٹھا ذکر کراں. کون ہے دیوالی جدو جوان ہوئے میرے نبی نو لوگ صادق تے امین کہندے نے, اما خدیجہ نو لوگ طاہرہ کہندے نے. فرماتی کہ میں 25 سال دی جوانی چ 2 مرتبہ بیوہ ہو گئی. پہلے ایک شادی ہوئی, اللہ نے بیٹی تے بیٹا عطا کیتا, شوہر فوت ہو گئے. دوبارہ شادی کی تھی, اللہ نے 2 بیٹے عطا کیتے, وہ بھی شوہر فوت ہو گئے. آپ فرما دیا ہن میں ارادہ کر لیا کہ اللہ دولت تے بڑی دیتی ہے. عرب دی ملکہ وا, عرب دے سارے امیران دی دولت ایک پاسے, خدیجہ دی کلی دی دولت ایک پاسے. تے آپ نو خیال ہے دولت بڑی ہے, اولاد بھی ہے, شادی کرن دا ارادہ ملتوی کر دیتا. آپ اولاد نو پال دیا رہیاں, کاروبار کر دیا رہیاں. عمر مبارک 40 سال ہو گئی. گرامی قدر حضرات, کد دل گھبراندا ہے. آؤ مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے, اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے. وہ نوجوان اما خدیجہ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے, او دا نام ہے ورقہ بن نوفل. ورقہ بن نوفل او انسان ہے کہ جنہیں دور جاہلیت دے اندر بھی کدے بت نو سجدہ نہیں کیتا. ورقہ بن نوفل او انسان, انہیں جا کے مکے دے بعد ڈیرہ لگا لیا کہ عرب دے اتے کدھر مکے تے عذاب الہی نازل نہ ہو جائے کہ بت نو سجدے کر دینے, میں بھی کسی اس عذاب دا شکار نہ ہو جاواں. انہیں مکہ چھوڑیا تے اور باہر جا کے کلی بچھا لئی. اما خدیجہ کدے کدے جانا تے ورقہ بن نوفل اٹھ کے کھلو جانا, میری باجی خدیجہ آئیے. اما خدیجہ نے کہنا ورقہ میرا دل گھبرا رہے, میں نے کو اللہ دا کلام سنا. ورقہ بن نوفل نے کدے تورات, کدے زبور, کدے انجیل دا سبق سنانا. سیدہ اما خدیجہ فرما دیا میرے دل نو سکون ہو جانا. ایک دن اما خدیجہ بیٹھیاں کہ فرما دیا میں ورقہ بن نوفل دے کول بیٹھی تے ورقہ بن نوفل نے ایک عجیب بات کی تھی. کہنے لگا باجی خدیجہ اج میں تینوں ایک عجیب گل سناواں. آپ نے فرمایا جی. کہنے لگا او جڑا 2 پہاڑاں دے درمیان او جڑا مکہ شہر ہے نا, انہاں آسمانی کتاباں چ لکھیا ہے کہ اس شہر دے اندر کو رب دا نبی آون والا ہے. توجہ, اے جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے, آسمانی کتاباں چ لکھیا کہ اتھے کو رب دا نبی آوے گا. اما خدیجہ حیرت نہ فرما لگیاں ورقہ اتھے بڑا جہالات دا دور ہے. اتھے شہر ایسا ہے کہ لوگ اتھے بتاں نو سجدے کر دے نے, چھوٹے وسدے نے, لٹیرے وسدے نے. اتھے رب دا کوئی نبی آوے گا. ورقہ کہنے لگا بات خدیجہ باجی تیری بھی ٹھیک ہے, پر آسمانی کتاباں چ لکھیا اتھے کو نبی آوے گا. ہن میں پڑھا قرآن کہ قرآن پاک دے وچ لکھیا کہ پچھلیاں کتاباں چ لکھیا تھی کو نبی آوے گا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یا اللہ جڑا ہاتھ چاہ کے اچھا جا بولے ایک عمرے دا ٹکٹ دا نکل آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے سارا ٹبر ہی عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اپنی امی تے ابو نال اس سال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے پورے روزے قبول ہوون تے قیامت نو بخشیا جاوے. جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ مدینے دا ماہیاب آوے. جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل جی سیدہ زہرا پاک دے بابا دی زیارت نصیب ہو جاوے. ان کا میں تیرے اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. پروردگار نے ارشاد فرمایا, اللہ نے ارشاد فرمایا او نبی و رسول ہے. اللہ نے فرمایا جڑے اس رسول دی اتباع کر دینے جڑا نبی الامی ہے. اللہ نے ارشاد فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. فرمایا اے اوہی نبی ہے جدا ذکر اس تو قبل تورات دے اندر بھی ہے, جدا ذکر انجیل دے اندر بھی ہے. اما خدیجہ فرما دیا میں ورقہ بن نوفل دی گل سن کے گھرے آئی. آپ فرما دیا میں رات آ کے لیٹی آؤ. ادھی رات ڈل گئی. اما خدیجہ فرما دیا نے میری آنکھ لگ گئی. میں خواب دے اندر دیکھے آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا.
فرما دیا سورج میری گودی جی آیا او دی روشنی مشرق چ بھی جا رہی مغرب چ بھی جا رہی اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی فرما دیا ساری رات میری تارے گندیاں گزر گئی صبح اما خدیجہ برکہ بن نوفل دیکھو لائیاں فرمان لگیاں بے برکہ آج رات میں بڑا عجیب خواب دیکھے آئے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چے آیا لوہاں مشرق چ بھی جا رہی ہیں مغرب چ بھی جا رہی ہیں برکہ بن نوفل نے پرانا جو صندوق کھولے آؤ او دے جے کہ پرانی جی کتاب نکالی کدے کتاب دے برکے بیخ دیں کدے اما خدیجہ الکبریٰ دا چہرہ بیخ دائے برکہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دس دا رہے ہوں اس مکہ شہر دے اندر ایک رب دا نبی آوے گا اما خدیجہ فرما دیا میں نہیں آدھیں برکہ کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیریں بن دی ہیں ایک دن بیڑا تیرا ہوے گا گودی تیری ہوے گی بیچو نبوت دا سورج ہوے گا تیرے گھر جو نبوت دیا شواواں نکلن گیا تے لوہاں مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی جان اور نبوت دا سورج اے نبوت دا سورج ہے اجازت ہوئے تے پہلے قرآن پڑھا تے پھر میاں محمد بخش دا کلام پڑھا بے مرشدہ چپ روے جدا مرشد مولا علی ہے او بندہ اچھا بولے سبحان اللہ ان میں تو انہوں ایک آیت سناوا اوس سورج والی تے ایک آیت سناوا اوس سورج والی پھر میاں محمد بخش کو لو دا ونڈ کروائیے تے ترجمہ کریے اللہ نے رجاء فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیر پروردگار نے جدوں اپنے یار دے سورج دا ذکر فرمایا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیر او دیواری فرمایا سراجم وحاجا یار دیواری آئی تے فرمایا سراجم منیرا چمکن تے چمکان والا سورج میاں محمد بخش نے دا ترجمہ کے میں فرمایا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگ سورج وانگ اے نورانی متھا نظر نہ کیتی جاوے سورج وانگے اے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکیں کہ اکھیں پانی آوے اے سورج واگ نورانی متھا نظر نہ کیتی جاوے پتھر دل والا تکیں کہ اکھیں پانی آوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نوجوانوں صحابہ فرماتے نے کہ ان الشمس تجری فی وجہ ہی حضور نے وے کہ انج لگدا سی جویں سورج آسمان تے نہیں چمکدا محمد دے متھے تے چمکدا سورج وانگ نورانی متھا نوجوانوں جدو اما خدیجہ نے خواب دی تعبیر سنی
تے آپ فرمان لگیا میں ورقہ کیویں دی گل کرنا میری عمر 40 سال ہو گئی اجے میں میری زندگی کو مرد آنا ہے ورقہ بن نوفل کہنے لگا خدیجہ خواب دی تعبیر تے یہی بن دی ہے اما خدیجہ گھر آئیاں تے فرما دیا میں سوچن لگ پی مکے چ کیڑا جڑا نبی ہے ادھر اما خدیجہ دے بھائی دی شادی ہوگی نبی پاک دی پھپھو حضرت صفیہ دے نال ہن پھپھو نبی دی تے بھابی خدیجہ دی دوئیں بھابی تے ناند نے کٹھیاں بینا نا او میاں صاحب فرما دے نے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دو ہی مردہ حضرت صفیہ نے جدو گل کرنی نا کملی والے دی کرنی تے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے تے نام یو دا محمد تے کوئی ہو سونا کوئی ہو تسی بولے نہیں کوئی ہو پھر آکھا جے کوئی ہو سونا ہے حسن تے ہو جڑا سر چڑھ کے بولے کوئی ہو سونا ہے گل سنائی دے ماں اتنا بڑا اجتماع ہے انہیں افراد دے اندر ایک دی شکل دوجے نال دوجے دی تیجے نال تیجے دی چوتھے نال چوتھے دی پنجویں نال نہیں نہ مل دی میں نے سچی دسی ہو جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناوندا انہیں اپنا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا انہیں اپنا یار کدوں لوکاں ورگا بنائے گا کوئی ہو سونا ایک دن اما خدیجہ پریشان بیٹھیا تے حضرت صفیہ آئیاں فرما دیا خدیجہ کیوں پریشان ہے فرما لگیا مال بڑا دولت بڑی کاروبار بڑا پر سنبھالن والے کوئی نہیں شوہر کوئی نہیں پتر جوان ہوندے تے کاروبار سنبھال لیندے تے کوئی امانت دار ملدا نہیں تے حضرت صفیہ بول کے فرما دیا ایک امانت دار نو میں جاننی ہوں جے آنکھیں تے بلاواں آکھیا کون آکھیا او میرا بتیجہ محمد انہوں بلاواں حضرت صفیہ نے حضور نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل آیا جے نوجوانوں اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جے نام سی نفیسہ حضرت صفیہ خدیجہ تے نفیسہ تینوں کٹکیاں بیٹھیاں او سامنے باریک جیا پردہ لگا دیتا او سامنے دروازے چو میرے نبی نے خدیجہ دے محل وچ ہونا سی توجہ میرے بارے کیوں جدو سرکار آئے نا اس طرح دروازہ کھلے آنا اما خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے گئی تے دل آو گیا دل آو گیا آپ فرما دیئے میں بیکھا ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے خبر وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دن تسی بولے ہی نہیں سبحان اللہ یار اور اچھا بولو سبحان اللہ بس اما خدیجہ الکبریٰ دی سرکار نہ گل بات ہوئی نا تے تجارت دا قافلہ آپ نے ملک شام حضور نو دے کے بھیجیا وہ کیمیں بھیجیا کیمیں گئے کیمیں آئے تے بڑی لمبی داستان ہے نا حضرت اما خدیجہ نے پیسے دے کے ایک بندہ بھیجیا انہوں آکھیا میسرا ذرا پیسے لے تے منو محمد دا کردار آکے دسی محمد کیمیں دے جدو قافلہ واپس آیا تے اما خدیجہ میسرا نو کمرے چ لے گئیاں تے فرما لگیا میسرا دس محمد کیمیں دے او دا کردار کیمیں دے میسرہ بول کے کہنے لگا کہ دساں رتبہ کراں بیان کی اس بے مثال دا بھئی رتبہ کراں بیان کی اس بے مثال دا اس بے مثال دا سانی نہ کوئی آمنا مائی دے لال داؤ
جڑے ویلے میسرہ نے میرے نبی دیاں شانہ بیان کیتیاں اما خدیجہ نے نفیسہ نو بھیجیا جاؤ محمد دے گھر میرا رشتہ لے کے جاؤ نوجوانوں جڑے ویلے رشتہ آیا قبول کیتا گیا اللہ نے فرمایا کملی والے آؤ تو میرے بوئے تے بیٹھا رہے یہ دنیا دی ملکہ ٹر کے تیرے بوئے نہ آوے مینوں محمد رب کون آکھے گا اما خدیجہ دا رشتہ آ گیا نبی پاک 25 سال دی جوانی ہے اما خدیجہ دی 40 سال عمر نوجوانوں میرے نبی دی برات اما خدیجہ دے محل پر جا رہی میرے آقا دولہ بن گئے اما خدیجہ دلانہ بن گئی میرے نبی دے چچے براتی نہیں تائے براتی نہیں پھپھیاں براتی نہیں قریش دے عمرہ رؤسا براتی نہیں نوجوانوں سویرے سے خوبرہ کسے نوجوان دی جدو برات ٹورے گی سارے رشتہ دارانوں بڑے چاہیوں دینے پر بولتا چاہیوں نویوں دے جڑا دلہے دا بچپن دا یاروں دے وہ کیسا منظر ہوئے گا کملی والے دی برات مکہ دی گلی چھ جاندی ہوئے گی جنہوں چھوڑے چاہ چڑے ہونے گے محمد دا بچپن دا یار ابو بکر صدیق بارات آگئے بس بارات آگئی نکاح پڑیا گیا کھیمیں پڑیا گیا تفصیل درکارے آؤ مڑ واپس آواں اما خدیجہ نے جدو شادی دی پہلی رات آئی نا توجہ کہ اپنی زندگی دی دولت کٹھی کر کے تیرے میرے نبی دے قدمہ چ رکھ دیتی ایڈا اچھا سونے دا ڈھیر اس سونے دے ڈھیر دے ایک طرف نبی پاک بیٹھے تھے ایک طرف اما خدیجہ آپ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیرے کے درمیان وچ سونا سی تے میں حضور نظر ہی نہیں آ رہے انہیں پڑھے لکھے بیٹھے ہو آج دی عورت پتہ کی کر دی ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے پتہ کی کر دی جدو دی آئیں نا تیرے گھر اگے تو انہوں پتہ یہ کی کرنی ہے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے پر اس عورت دا کردار ویخ زہرہ دی ماں دا کوئی عورت شوہر دی کمائی کھا کے بھی نام نہیں کر دی پر اس عورت نے اپنی زندگی دی ساری کمائی محمد دے قدمہ چ رکھی قدمہ چ رکھ کے عرض کر دیا نا سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری ان مالک تو ہو رہے اوقات نہیں میری نوجوان آیا ماں خدیجہ الکبریٰ علیہ شادی ہو گئی اللہ کریم انہیں 4 بیٹیاں عطا کی تھیں میرے نبی نو اللہ نے 3 بیٹیاں عطا کی تھیں نوجوانوں بیٹیاں جے آخر جے سیدہ زہرا پاک آئیاں اما خدیجہ فرما دیا نے بیٹیاں تے پہلے بھی آئیاں پر جدو زہرہ میرے شکم دے اندر آئی فرما دیا میں نے 6-9 مہینے اپنے وجود جو مشکلتے ہیں پر دیا خوشبوائیں دیا رہی آؤ نوجوانوں جڑے ویلے سید ہزارہ دنیا تے آئی آؤ او جڑا بچپن اپنے بیکھے آؤ اس ویلے میرے نبی نے نبوت اعلان کیتا لوکی میرے آقا نو پتھر مار دینے نبی کریم پتھر کھا کے گھرے آن دینے سید ہزارہ پاک بچپن جب اخلیاں نے میری ماں میرے باپا دا خون صاحب کر دی ہے نوجوانوں ویلا گزردہ جا رہے آؤ جڑ پہلے اما خدیجہ دا یا آخری ویلا آیا 10 رمضان شریف دا دیڑ آیا وے گا چند دن دے بعد حضرت سیدہ زہرا پاک دی امی دے بھی سال دا دیڑ آیا وے گا اما خدیجہ دا یا آخری ویلا آیا طبیعت بڑی نساں دے نبی کریم بارن تشریف لگے آئے اما خدیجہ رو کے عرض کی دیا جو میں نے بڑی تکلیف ہے اس ویلے ماں نے اپنا سر بیٹی دی گودی چ رکھے آئے عرض کر دیا نے کملی والے آؤ میرے کول بے جاؤ میں چند وصیت کر کے جانا چاہنی آؤ نوجوانوں میرے آقا روندیاں بہ گئے فرمایا خدیجہ آؤ
جا جنت تیرا انتظار بھی کر دی ہے۔ اما خدیجہ نے آخری ویلے ہاتھ جوڑ لے، فرمان لگیاں کملی والی آؤ آخری ویلہ آ گئے ہیں، یہ میرے کل زندگی جے کدے خدمت کو تائی ہوئی ہو بھئی، اپنی زارہ دی مان معاف کرے آجیں، ہاتھ جوڑ کے کہن لگیاں کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہو بھئی، اپنی خدیجہ نو معافی دے آجیں، فرما دیاں پہلی وصیت ہے ذرا میرے سامنے بیٹھ جاؤ، میرا جی کردہ ہے جدوں میری روح پرواد کرے، اکھ میری ہوئے مکھ تو آڈائے ہوئے، نوجوانو سیدہ ماں خدیجہ نے نبی کریم دے چہرے دی زیارت آخری ویلے کی دی، جاندی باری میرے آقا دے سامنے ہاتھ جوڑ لے، تیسری وصیت ویلا آیا عرض کر دیا کملی والی آؤ، تین بیٹیاں دی میں شادی کر چلنی آؤ، اے چوتھی زارہ تو آٹی بھی لڑلی ہے، میری بھی لڑلی ہے، کدے زندیاں رہندی دے بڑے چاما دے نال ودیا کر دی، ماما بیٹیاں نو بڑے چاما نال ودیا کر دیا ہونے، جدوں میں ٹر جاواں زارہ دی جڑ ویلے رشدی دا ویلا آوے، میری بیٹی نو بڑے چاما دے نال ودیا کرے آجیں، انو ماں دی کمی نہ ہون دے آجیں، حضرت اماں خدیجہ ہاتھ جوڑ کے روئی جا رہی آؤ، عرض کر دیا یا آخری وصیت میں جی میں دنیا جو غلامی چ رکھے آجیں، قیامت دن جنت بھی میں نے اپنے نال رکھے آجیں، نوجوان میرے آقا روئی جا رہے، اماں خدیجہ نے عرض کی تھی سنے آؤ، ایک آخری دل دی وصیت ہے، او میں اپنی بیٹی زارہ نو سنانی ہے، میرے آقا اٹھ کے برام دے جو تشریف لے گئے، آخری ویلے اماں خدیجہ نے بیٹی نو سینے نال لایا، فرما دیا نہیں بیٹی زارہ میں ٹر چلی آؤ، ساری زندگی میں تیرے بابا نو دکھ نہیں دیتا ہوں، بیٹی جدوں میں ٹر جاؤں اپنے بابا نو تنگ نہ کری، سارا زمانہ تیرے بابا دا دشمن بن گیا ہے، بیٹی زارہ اپنے بابا نو تسلیاں دینی آوانی، نالے میری آخری وصیتیں میں میرا دل کردہ ہے، او جڑی تیرے بابا دے کندیاں تے کالی کملی ہے، تیری ماں نو جاندیاں اس کملی دا کفن مل جاوے، جڑی کملی دی پکل مار دینے تے خدا دی وحی آ جاندی ہے، سیدہ زارہ پاک روندیاں بابا دی گودی جو بیٹھ گئیاں، عرض کر دیاں بابا نہ کدے کچھ منگیا تے نہیں، میرے آقا بیٹی نو سینے نہ لا لے آؤ، فرمایا بیٹی اج منگ کے بیخت صحیح، میں ساری دنیا تیرے جوڑے تو بار دے آؤ، سیدہ زارہ پاک اپنے بابا نہ لپٹ گئی آؤ، عرض کی تھی بابا میری امی ٹر چلی ہے، میری ماں دی جاندیاں اے وصیتیں وے، اے تواڈی کملی دا کفن مل جائے، بابا جے کچھ دینا ہے اپنی کملی میری ماں لی دے دیو، میرے آقا نے اس طرح کر کے اپنی کملی میں ہاتھ لگایا، اچانک جبریل امین آگئے، عرض کی تھی کملی والی اللہ فرماتا ہے خدیجہ نے ساری زندگی اپنی دولت میری راما سے بڑی ہے، سنے آئے اپنی کملی کول رکھو، زارہ دی امی واسطے اسی اپنے فضل دیاں چادراں بیچ دینے، اسی زارہ دی امی واسطے اپنے فضل دیاں چادراں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، بس پھر سیدہ اماں خدیجہ دا وصال ہویا، آؤ ہن اس ماں نے جڑی بیٹی پالی او دے ذرا کردار تے گفتگو کریے، توجہ ہے تے بولیا جو سبحان اللہ، میرے نبی ہون جدو پتھر کھا کے آؤں دے نے اگے تے ماں خون صاف کر دیئے نا، ہنو بیٹی اپنے باپا دی گود جو بیٹھ جا دیئے، کپڑا جلا کے نا اس کپڑے جلے ہوئے نا نبی پاک دے زخمہ جو بھر دیئے نا تے نالے گودی جو بیٹھ کے پوچھ دیئے بابا لوگ میرے بابا نو کیوں مار دینے، ایک دن رو کے عرض کر دیا بابا جی اجازت ہوئے تو میں اللہ نو پوچھا نا کہ لوگ میرے بابا نو کیوں مار دینے، نبی پاک بیٹی نو سینے لا کے فرمایا زہرا تو نہ پوچھی بیٹی زہرا صبر کر، لوگاں نے رب کو دنیا خریدی ہے
تیرے باپ نے رب کو آخرت خرید لئیے انہاں دا آخرت کوئی حصہ نہیں جڑے تیرے بابا نو مار دینے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اس ماں نے اس بیٹی نو ایسی پرورش کر کے پالیا ایسی پرورش کر کے پالیا پھر او بیٹی جدو جوان ہوئی نا تے رخصتی دا ویلا ہے نا رخصتی دا ویلا تے نبی پاک جدو حجرے چاہے سیدہ دلہن بن گئیاں تے نبی پاک نو پیغام ملیا یا رسول اللہ آجو بیٹی دلہن بن گئی بیٹی دلہن بن گئی تیہاں والے ہو جدو میرے بابا میرے آقا علیہ السلام سیدہ زہرا پاک نو وکھن حجرے چاہے نا تے بیٹی دلہن بن کے خیمے دی نکر چ بیٹھ کے پہ روے سینے لا کے میرے آقا نے فرمایا زہرا کیوں رو نہیں ہے بیٹی جہیز تھوڑا ہے عرض کی تھی بابا میں دنیا دا مال کی کرنا ہے میں تے محمد دی بیٹیاں میں دنیا دا مال کی کرنا ہے فرمایا بیٹی رونی ہے تیرا ویر کوئی نہیں عرض کی تھی بابا میں ویرہ واسطے بھی نہیں رون دی فرمایا زہرا کیوں رو رہی ہیں عرض کر دیا بابا میں نے امید دیا دے پیوں دی آج میں نے ماں دیا دے آ رہی ماما بالے آئے اے ماما دے کلے سیب فریاد لے جاندے آئے پر مویا ماما بادے رو رو آپے چھپے کری جاؤں دے اے مویا ماما والے رو رو آپے چھپے کری جاؤں دے عرض کر دیا بابا میں نے امید یاد آ رہی اج کدے میری ماں خدیجہ دیندائیاں دی بڑے چاواں دے نال بدیا کر دی ساریاں مدینہ دیاں عورتاں رونے لگے پیاں میرے آقا نو خدیجہ دیاں وفاں یاد آئیاں میرے آقا بھی روئی جا رہے بیٹی نو دلہن سینے دے نال لگایا فرمایا بیٹی رونا تیری ماں نے جھندیاں جڑی وصیت کی تھی سی آج تینو علی دے بیڑے چھڑ کے آماؤں آج میں تینو پیواں والا پیار بھی دیواں گا آج میں تینو ماما والا پیار بھی دیواں گا میرے نبی بیٹی نو سینے لگا کہ مولا علی دے گھر چھوڑ کے آئے نوجوانوں پھر اللہ نے سیدہ زہرا پاک نو امام حسن ورگا بیٹا عطا کیتا امام حسین ورگا لال دیتا سیدہ زینب ورگی بیٹی عطا کیتی سیدہ ام کلثوم عطا کیتی نوجوانوں جڑے ویلے آخری ویلا اس ماں دا آیا اس ماں نے اس بیٹی نو وصیتاں کیتیاں اس بیٹی نے اپنی بیٹی نو وصیتاں کیتیاں سیدہ زینب نو آخری ویلے سیدہ زہرا نے سینے لایا فرما دیا نی زینب سن لے میں اپنے بابا نال ساری زندگی وفاواں کیتیاں آج میرا آخری ویلا آ گیا ہے زینب ایک کربلا دا میدان آنا اپنے ویراں نال وفاواں کرنیاں نہیں میں ساری زندگی لگا کے اپنے بابا دے نال وفا کر دی رہی ہوں اس ویلے بیٹی اپنی ماں دے سینے تے لیٹ گئی عرض کر دیا نے امی جان تساں جی میں نانے نال وفاواں کیتیاں نے میں بھی زہرا تیری بیٹیاں پتر انج تے پال کے دے جاواں گی اپنی گردناں تے قربان کرا لین گے پر نانے دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دین گے نوجوانوں جڑ ویلے آخری ویلا آیا سیدہ زہرا پاک 3 رمضان دا دیاڑا اج دا دیاڑا سیدہ دی طبیعت نساد ہو گئی مولا علی گھر آئے دیکھیا سیدہ آرام کر رہی کدے پتران غسل کرا رہی کدے پتران کھانا بنا کے کھلا رہی کدے بیڑا صافیاں کر دیا نے مولا علی فرمان لگے دارا اج تو آنی طبیعت سنبھل گئی ہے عرض کر دیا مولا علی ذرا پترانو نانے دے روضے تے بھیجی آجے 2 ضروری گلاں کرنی آوانے حضرت امام حسن حسین روندے باہر گئے سیدہ نے ہاتھ جوڑ لے فرمان لگیا مولا علی ادھی رات ویلے اج میرے بابا میرے خواب دے اندر آئے میں بابا نو جفا مارے آؤ عرض کی تھی بابا دیانا لینج نہیں کری داؤ جنہیں بھی رونی رات بھی رونی آؤ
بابا یا میرے کھلے آ جاؤ یا اپنی زہرا نو نال لے جاؤ. میرے آقا سینے لاؤ کے فرمایا بیٹی رونا جے دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا. سارے نبیاں دیاں روحاں لے کے تیری روح دا استقبال کرنے آیا. سیدہ فرما دیا میں بابا دے نال لگ گئی. اے ہجر تیرا جے تانی منگے کہ میں خونے نہ دے گیڑا جی کردا تینو کول بٹھاؤ کے تے درد پرانے چھیڑا. عرض کر دیا میرا آخری ویلا آ گیا ہے. میرے بابا مینوں لینے آ گئے نے. مولا علی نو فرما دیا میریاں 4 وصیتاں پوریاں کر دے. آج نوجوانوں پہلی وصیت دا ویلا آیا. اس ماں نے اس ویلے اپنے شوہر دے سامنے ہاتھ جوڑے. اج اس ماں دی بیٹی نے اپنے شوہر دے سامنے ہاتھ جوڑ لے. عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہے میں ٹر چلی آؤ کدے خدمت کو تہی ہوئے معاف کرے. آج نوجوانوں عرض کر دیا نے اپنی بیوی سمجھ کے معافی نہ دے. آج بے شک بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے. آج مینوں محمد دی سمجھ کے معافی دے. آج مولا علی نے رو کے فرمایا زہرا میں بڑا راضی آؤ. دوسری وصیت دا ویلا آیا. عرض کر دیا جنازہ رات نو لے کے جایا جے مینوں کدے کسے نہیں ویکھیا میرا جنازہ بھی جاندا کوئی نہ ویکھے. تیسری وصیت دا ویلا آیا. عرض کر دیا ماما ٹر جاؤن بچے نکران لگ جاندے نے. ماما ٹر جاؤن دیاں دیواراں نہ لکھے روندیاں نے. میں ٹر چلی ہوں میرا حسن روے نہ میرے حسین رون نہ دے. آج میری زینب نال پیار کرے آج کلثوم روے نہ. نوجوانوں آخری پہلے سیدہ نے عرض کی تھی میں بیڑا صاف کر چلی آؤں بچیاں نو غسل کرا چلی آؤں میں بچیاں نو کھانا کھلا چلی آؤں پتہ نہیں کوئی کھانا کھلاوے کہ نہ کھلاوے. آخری وصیت دا ویلا آیا. عرض کر دیا مولا علی ٹر چلی آؤں مینوں بھول نہ ہو جایا جے میری قبر دے آؤندے جاندے رہے. آج مولا علی نے فرمایا زہرا یہ خدمت کو تائی ہوئی ہو بے اپنے علی نو معاف کری میرے آقا نو میریاں شکایتاں نہ لگا دے. سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے. حسنین روندے آگے کہنے لگے اماں جے جائینا. مولا علی فرمایا روندے کیوں آؤ. عرض کی تھی 2 شکلہ نظری آئیاں. انہیں آگے جلدی جاؤ ماں ٹر چلی جے. دعا پترہ نے ماں دے قدمہ تے ہونٹ رکھے. سیدہ دی روح پرواد کر گئی. نیاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کڈ خالی. ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی. سیدہ اما خدیجۃ الکبریٰ تو جڑا سلسلہ شروع ہویا وہ بیٹیاں دی تربیت والا وہ حضرت سیدہ زہرا پاک تو سیدہ زینب تک آیا. تے زینب نے وہ کردار پھر کربلا چ بکھایا کہ مدینہ اللہ کے مڑ مدینے آن تک ایک سجدہ بھی سیدہ زینب تک قضا نہیں ہویا. ماں بھی سجدہ گزار نانا بھی سجدہ گزار ویر بھی سجدہ گزار باپ بھی سجدہ گزار تے بیٹی بھی شب بیدار تے سجدہ گزار. تیرے ملت نوجوانوں ایک خاندان کریمہ دا خاندان ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم. اے بڑے خوشبخت نے کہ ہر سال رسول عربی دے جگر دے ٹکڑا تے حضور علیہ السلام دی بیٹی سید کائنات ذکر پاک دی محفل سجا رہے. اللہ کرے حاضری قبول ہوئے میرے اور تواڈے واسطے ذریعہ نجات ہوئے. انشاءاللہ العزیز پھر آواں گے تے پھر مفصل گفتگو سید کائنات دی سیرت تے کریں گے. اللہ تعالیٰ میری تواڈی حاضری